دیا تلاوت شروع کر دو، میرے رب دا قرب نصیب ہو جائے۔ رمضان اندر قرآن دی تلاوت دا ثواب 23,85,18,000 اللہ تینوں نیکیاں عطا فرمائے گا۔ سمجھ آئی بات؟ اور یعنی آیات مبارکہ تو سامنے تلاوت فرمائیے۔ اللہ ذوالجلال والاکرام نے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آخری پیغمبر بنا کے نازل فرمایا۔ میرے آقا ہے یتیم نہیں، آخری نبی بن کے آئے۔ لوگوں، حضرت آدم علیہ السلام بھی شان والے، اینا انبیاء اندر کدے موسیٰ کلیم اللہ نظر آنگے، کدے لوگوں پیارے اسماعیل ذبیح اللہ نظر آنگے، کدے ابراہیم خلیل اللہ نظر آنگے، کدے لوگوں عیسیٰ روح اللہ نظر آنگے۔ بڑے بڑے پیغمبر گزر گئے نے، ہر نبی شان والے، ہر نبی عظمتاں والے، لیکن جو عظمت، جو شان، جو بلندی، جو رفت، جو مقام میرے پاک پیغمبر دے حصے اندر آئے، کسی اور نبی دے حصے اندر اچھی بولے ہو نہیں آیا۔ گلہ توجہ دے نال سنیا نہیں۔ میرے ذمے اے بات آکھی گئی ہے کہ قرآن زیادہ پڑھنا ہے، کہ قرآن والے دی مجلس ہے، آخری تاک رات ہے۔ اللہ جس طرح سے اس مسجد قدس اندر مرالی والے اندر جمع ہوا، کل قیامت والے دن نبی پاک دے ہوستے بھی اسی طرح جمع فرما دینا۔ توجہ کرنا، میرے آقا پیدا ہونتے تاوی یا اللہ، میرے آقا دا لڑکپن بھی یا اللہ، میرے آقا دی جوانی بھی یا اللہ، میرے آقا دا حسن بھی یا اللہ، میرے آقا دا چہرہ بھی یا اللہ، میرے آقا دی صفات بھی یا اللہ، میرے پیغمبر دی سیرت بھی یا اللہ، میرے آقا دی صورت بھی یا اللہ، میرے آقا دا خلق بھی یا اللہ، میرے آقا دا خلق بھی یا اللہ، میرے آقا دا اخلاق بھی یا اللہ، میرے آقا دا عقل بھی یا اللہ، میرے آقا دی شکل بھی یا اللہ، میرے آقا دی رفت بھی یا اللہ، میرے پیغمبر دا بال بھی یا اللہ، میرے آقا دا لوگن نواب بھی یا اللہ، میرے پیغمبر دا پسینہ بھی یا اللہ، میرے پیغمبر دا سینہ بھی یا اللہ، میرے پیغمبر دا قیام بھی یا اللہ، میرے آقا دا رکوع بھی یا اللہ، میرے آقا دا تشہد بھی یا اللہ، میرے آقا دی فجر ظہر عصر مغرب عشاء اللہ، میرے آقا دی تہجد اللہ، میرے آقا دی اشراق چاشت اللہ، میرے پیغمبر دا بدر اندر جانا اللہ، میرے آقا دا احد اللہ، خندق اللہ، تابوک اللہ، میرے آقا دا فتح مکہ اللہ، میرے پیغمبر دی شرافت ویکھو تے اللہ، میرے آقا دی دیانت ویکھو تے اللہ، میرے پیغمبر دی لوگوں سخاوت ویکھو تے اللہ، میرے پیغمبر دی عدالت ویکھو تے اللہ، میرے پیغمبر دے صحابہ ویکھو تے اللہ، میرے آقا دی لوگوں جانثار ویکھو تے اللہ۔ خالق کائنات نے اس واسطے اعلان فرمائے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اللہ نے ہر لحاظ نال میرے آقا نو اللہ بنائے، اور کتنا اللہ بنائے۔ اور اللہ دے قرآن کو لو پوچھئے، اے قرآن میرے آقا نو اللہ نے کتنا اللہ بنائے، تے قرآن اس بات دا اعلان فرما دے کہ لوگو وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اذان دین والے دی اذان مکمل نہیں جب تک میرے پیغمبر دا نام نہ لیا جائے، نماز پڑھن والے دی نماز مکمل نہیں جب تک سونے محبوب دا نام نہ لیا جائے، عمرہ کرن والے دا عمرہ مکمل نہیں جب تک میرے آقا تے درود نہ پڑھے جائے، حج کرن والے دا حج مکمل نہیں جب تک میرے آقا دا نام نہ لیا جائے۔ اور لوگوں اسلام دے کسے رکن نو اٹھا کے ویکھ لو، جب تک میرے نبی دا نام نہیں لیا جائے گا، میرے آقا نو یاد نہیں کیتا جائے گا، اللہ عبادت بھی قبول نہیں کرے گا۔ اس واسطے مالک کائنات نے فرمایا ورفعنا، اے لفظ میں تو انہوں یاد کروانا ہے، ورفعنا لک ذکرک۔ اللہ اکبر، اللہ دے قرآن کو سوال کریا کرو، قرآن اندر ہر سوال دا جواب موجود ہے۔ میں قرآن کو چند سوال کیتے میں جواب مل گیا، اور تھوڑی نظر کرنا چاہنا۔ سب تو پہلا میں اللہ دے قرآن کو سوال کیتا، اے قرآن میرے آقا دی شان تے عظمت دے بارے دس دے، اللہ نے کتنا اعلیٰ تے کتنا اچا تے کتنا اعلیٰ مقام عطا کیتا ہے۔ منو اللہ پاک دے قرآن نے دسیا، اے گھر عثمان بات ہے وے
کہ ہر نبی نو اللہ نے معراج، کسے نبی نو معراج کو طور تے بلا کے ہوئی، کسے نبی نو معراج لوگوں آرے تھلے ہوئی، کسے نبی نو معراج مچھلی دے پیٹ اندر ہوئی، کسے نبی نو معراج دنیا تے ہوئی، ہر نبی نو معراج اللہ نے دنیا تے کروائی۔ لیکن جدو آمنہ دے لال دی باری آئی، جدو میرے پاک پیغمبر رہبر کائنات دی باری آئی تے مالک کائنات نے زمین دا انتخاب نہیں کیتا، اللہ نے آسمانہ تے بلا لیا، اور کی انداز سی آؤ سنو مالک کائنات دا قرآن۔ خالق کائنات دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ پاک دے قرآن کو سوال کیتا ہے قرآن، اللہ دے پاک پیغمبر دی معراج دے بارے دسیا جائے۔ خالق کائنات دا قرآن بولے سبحان الذی، سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر۔ آقا علیہ السلام اپنے گھر تشریف فرمانے، لوگوں سردار آیا، جبریل سردار آیا، اللہ اللہ اللہ، اے سارے فرشتیاں دا سردار جبریل میرے آقا دے کول آ گیا، میرے پاک پیغمبر نے بیدار جیتا تے اپنے نال لے جایا، اور کی انداز سی عرض کی تھی جبریل میرے سوہنے نو آگے، عرض کی تھی جبریل میرے سوہنے نو آگے، چلو آگا رب دا پیغام آ گیا ہے، سواری لیدر دے ہے براغ آیا، تے واگا پڑھن لئی غلام آ گیا ہے۔ جدو اقصا جب پہنچے، دعا کرو اللہ بیت المقدس نو آزادیاں عطا فرمائے، اللہ سنے نہ فلسطین دے مظلوم مسلمان دی مدد فرمائے۔ جدو اقصا جب پہنچے آقا پیارے کھڑے سن، نبی انتظارا جسارے، لوگوں پیارے آدم بھی موجود، پیارے نوح بھی موجود نے، پیارے کلیم اللہ بھی موجود، روح اللہ بھی موجود نے۔ اللہ پاک نے 1.25 لاکھ پیغمبرانو مسجد اقصی اندر جمع فرما چھڑے آئے۔ اج لوگوں امامت دا تاج ملے گا تے یتیم میں مکہ نو ملے گا، اج لوگوں شانہ والا بنے گا تے میرا محمد بن جائے گا صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر کبیرہ۔ جدو اقصا جب پہنچے آقا ہمارے کھڑے سن، نبی انتظارا جسارے، تے نبیان اعلان جبریل کیتا، نبیان اعلان جبریل کیتا، بھائی صفا ٹھیک کر لو امام آ گیا ہے، بھائی صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ جدو سدرات پہنچے آقا پیارے کھڑے سن، فرشتے انتظارا جسارے، اج لوگوں یتیم مکہ آسمانہ تے جا رہے ہیں نا، اللہ اللہ اللہ، میرا سونا محبوب پیغمبر آسمانہ تے جا رہے ہیں، جبریل میرے آقا دا غلام بن کے جا رہے ہیں، جبریل میرے آقا دے اگے اگے جا رہے ہیں، اللہ اللہ اللہ۔ آؤ لوگ اللہ پاک دے قرآن والا جاؤ، مال کے کائنات دے کلو دھوم اللہ پاک دے قرآن کلو دوسرا سوال کیتا، اے قرآن میرے آقا دی پرواز دے بارے دسیا جائے نا، میرے آقا کتے تک گئے نے، آقا دی پرواز کیسی ہے، عمر علی والے دے رہن والے، اللہ پاک دا قرآن دل لا کے سننا، مال کے کائنات نے فرمایا فَكَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَىٰ۔
اللہ پاک دے قرآن کو تیسرا سوال ہو گیا اے قرآن پاک میرے نبی دی انتہا دے بارے دسیا جائے اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے سدرۃ المنتہا اور لوگوں ستے زمین نہ تھلے رہ گئی آجے ستے آسمان تھلے رہ گئے اللہ پاک نے میرے آقا نو کتنا اللہ بنایا کتنا رفع بنایا اللہ پاک نے میرے آقا دیا شانہ کیسیاں بنا چھڑیاں نے آخری نبی ضرور اللہ پاک نے پیدا کیتا ہے اور لوگوں ستے زمین نہ تھلے رہ گئی ستے آسمان تھلے رہ گئے جبریل تھلے رہ گئے میرے آقا اتے چلے گئے نے عند سدرۃ المنتہا اللہ نے فلکات بلایا سی نیتاں دا ترجمہ نیتاں دا ترجمہ اللہ نے فلکات بلایا سی معراج کرایا سی سونا فلکت جا کے بنیا مہمان بڑا سونا مسلمان نبی دی شان تے عظمت دے ترانے سنن والے آگ نبی پاک دی جدو ترانے دی آواز آئے نا تو جھوم جایا کر نبی دی نات سن کے جھومے گا تر ایمان تازہ ہو جائے گا اللہ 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 نے فلکت بلایا سی معراج کرایا سی سونا فلکت جا کے بنیا مہمان بڑا سونا سارے جگ نالو آلہ ہے او لوگو سنو ساڑا کیتا سنونا ساڑے قریب تے آونا ایر وڈے پائی والا رولے ہی مک جائے گا ہزار ساڑے قریب آکے تے ویکھونا سارے جگ نالو آلہ ہے لوگو ساڑا کملی والا ہے سارے نبیاں نالو جسدا لوگو شان بڑا سونا آؤ لوگ اللہ پاک دا قرآن مال کے کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں لقد من اللہ لوگوں سامو لوگ اللہ پاک نے فرمایا سی مومنوں تے سام کر جڑے آئے آخری نبی نازل فرما کے اللہ سونے بڑے بڑے نبی آئے بڑے بڑے رسول آئے نے اللہ تو اس کو پہلا کیوں نہ اعلان فرمایا اللہ پاک نے فرمایا لوگوں آخری نبی تو انو عطا فرما چھڑے آئے یہ نبی آگیا تے نبوت دا دروازہ بند ہو گیا ہے نبی آیا تے رسالت دے دروازے بند ہو گئے میرا پیغمبر آیا ان لوگوں آخری نبی آگیا کوئی نبی بھی دنیا تے نہیں آئے گا اللہ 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 لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اللہ پاک نے فرمایا لوگوں میرا نبی دنیا تے آ گیا گمراہیاں مٹان واسطے آیا انہاں ظلمتاں نو ختم کرن واسطے آیا اے جڑے در در دے پجاری نے انہاں نے ایک رب دی پہچان کروان والا بن کے آیا اللہ اکبر کبیرہ او لوگوں یتیماں دا والی بن کے آیا میرا پاک پیغمبر انہاں مظلوم بچیاں دا سہارا بن کے آیا میرا پاک پیغمبر او لوگوں عورت نو عظمتاں دین والا عورت نو شانہ دین والا بن کے آیا میرا پاک پیغمبر
پیغمبر میرے آقا دی آمد تو پہلے اللہ پاک نے فرمایا قوم اندھیرے اندر ڈوبی نظر آئی، لوگوں قوم در در دے پجاری نظر آئے نا، ہر بندے نے اپنے گھر اندر رب بنا کے رکھے آئے نا، اپنے رب کو لو منگ رہے آئے، اللہ پاک دی پہچان لو کھو دیتا ہے نا۔ اس واسطے لوگ اللہ پاک نے آخری نبی نازل فرمایا ہے، اللہ پاک نے فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ لوگی پوج دے سن پہ گبرانو، لوگی پوج دے سن پہ شجرانو، کوئی شجرانو کوئی حجرانو، اینا در در دیا پجاریانو، مرالی والے دے رہن والے آگ، اینا در در دیا پجاریانو، سونا ایک در تے جھکانا آیا، کائنات دا بن گئی امام آیا، کائنات دا اجا امام آیا، ود حوصلے کل کمزوراں دے، ٹوٹ زور گئے شاہ زوراں دے، دکھیانو گل لانا آیا، کائنات دا بن گئی امام آیا، کائنات دا بن گئی امام آیا، بے کستے مظلوم علی سونا رحمت دا پیغام آیا، کائنات دا بن گئی امام آیا۔ اللہ پاک نے میرے آقا نو شانہ گنیا تھا کی دیا نے، اور لوگ اللہ پاک دے قرآن کو چوتھا سوال مال کے کائنات دے قرآن کو سوال کیتا، اے قرآن میرے پاک پیغمبر دے دندان دے بارے دسیا جائے، اللہ پاک نے میرے آقا دے دندان کیسے بنائے نے، مال کے کائنات دا قرآن بولے یاسین والقرآن الحکیم۔ سبحان اللہ۔ میں پہلے لوگوں حدیث پاک پڑھیے، کان خلق القرآن، اللہ پاک نے سارا قرآن میرے آقا دے اخلاق اندری بیان کر چھڑے آئے، اللہ اللہ اللہ، قرآن میرے آقا دی اکھاں دے بارے دسیا جائے، انہاں پیاریاں سونی اکھاں دے بارے دسیا جائے، مال کے کائنات دے قرآن دے کولو پنجواں سوال اللہ پاک دا قرآن اعلان فرما رہے آئے، مال کے کائنات نے فرمایا وَمَا زَاغَ الْبَصَرِ وَمَا طَغَى۔ اللہ پاک دے قرآن کو چھواں سوال مال کے کائنات دے مال کے اللہ پاک دے قرآن کو چھواں سوال کیتا، اے قرآن میرے پاک پیغمبر دے چہرے دے بارے دس، اللہ پاک دا قرآن بولیا والضحیٰ والضحیٰ۔ بات میں سناوا ایک ایسے ماجبین دی، جگ دے حسین کولو ود کے حسین دی، بات میں سناوا ایک ایسے ماجبین دی، جگ دے حسین کولو ود کے حسین دی، اونو جن تکیا او دے ہو کے رہ گئے نے، اونو جن تکیا او دے ہو کے رہ گئے نے، پل گئیاں شائیاں آکے قدم اچ بہ گئے نے، پل گئیاں شائیاں آکے قدم اچ بہ گئے نے، بات کہندی ہوندے سچے دین دی، جگ دے حسین کولو ود کے حسین دے، اللہ اللہ اللہ۔ قرآن میرے آقا دیا زلفاں دے بارے مال کے کائنات دا قرآن اعلان فرما رہے آئے واللیل اذا سجا ما ودعک ربک وما قلى۔ قرآن میرے آقا دی یتیم دے بارے دسیا جائے الم یجدک یتیما فآوی، قرآن میرے آقا دے سینے پاک دے بارے دسیا جائے الم نشرح لک صدرک، الم
نشرح لك صدرك ووضعنا عنك وزرك. اے قرآن میرے آقا دے ذکر دے بارے ورفعنا لک ذکرک. اللہ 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 لوگو اللہ پاک نے میرے آقا دا سینہ بھی اللہ بنایا, نبی پاک دا پسینہ بھی اللہ بنایا, نبی پاک دا لعاب بھی اللہ بنایا. میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے ہر لحاظ نال اللہ بنایا ہے. لوگو جڑا میں دعویٰ کیتا ہوں تو دلیلہ بھی رکھنا وانا. اللہ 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 مال کے کائنات دا قرآن لقد من اللہ علی المؤمنین. اے قرآن میرے آقا دی ختم نبوت دے بارے دس دے. مال کے کائنات دا قرآن ما کان محمد صلی اللہ علیہ وسلم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. میرے آقا دا اللہ پاک نے نام بھی اللہ بنایا ہے. اللہ پاک نے میرے آقا دیا صفتہ بھی اللہ بنا چھڑیاں نے, شان بھی اللہ عطا کر چھڑی ہے. اور لوگوں جدو بھی میرے آقا دا نام زبان تے آندا ہے اللہ دی قسم میں تے ہون کسے دا پتہ کوئی نہیں. میرے سینے اندر ٹھنڈ پہ جاندی, کلیجے اندر ٹھنڈ پہ جاندی ہے. حضرات میں تو آڈا بھی منہ میٹھا کروا کے جانا چاہنا, ذرا میرے آقا دا نام ہے تے کھل گئے میرے آقا تے درود بھی پڑھ دے جانا. قدرت دے شاہکار محمد آخری رات تاکہ جب مسلمانہ میرے آقا دا کل قیامت والے دن ہم سایہ بننا چاہنے تھے میرے آقا دے نام اتے کھول کے کہہ سبحان اللہ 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 اللہ. قدرت دے شاہکار محمد دکھیاں دے غم خار محمد صلی اللہ علیہ وسلم. اجڑی پیسی اے کل خدائی سونا آیا تے رونق آئی, سونا آیا تے رونق آئی, کل عالم تے رحمت چھائی صلی اللہ علیہ وسلم. ونڈے جس نے پیار خزانہ, ونڈے جس نے پیار خزانہ, مولے جس نے اے سارا زمانہ, اے عثمان اس دائے پروانہ صلی اللہ علیہ وسلم. مال کے کائنات دا قرآن ورفعنا لک ذکرک. اللہ پاک دے قرآن کو لو سوال اے قرآن میرے آقا دی رسالت دے بارے دسے آ جائے. مال کے کائنات دا قرآن بولے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. اے قرآن میرے آقا دی رحمت دے بارے دس دے. مال کے کائنات دا قرآن بولے وما ارسلناک الا رحمت للعالمین. نبی کا لب پر جو ذکر آیا بے مثال آیا کمال آیا. نبی کا لب پر جو ذکر آیا بے مثال آیا کمال آیا. جو ہجر طیبہ
میں یاد بن کر خیال آیا کمال آیا غروروں کا توڑ ڈالا لگا کے ماتھے پہ دل اللہ نے غروروں کا توڑ ڈالا لگا کے ماتھے پہ دل اللہ نے وہ کالے رنگ کا غلام سونا بلال آیا کمال آیا نبی کا لب پر جو ذکر آیا بے مثال آیا کمال آیا عمر کی جرت پہ جاؤں قربا ہے جن سے آج تک کفر پہ لرزا تھوڑا لگتا ہے ذوق کوئی نہیں قاری صاحب تشریف لے آ چکے نے تو میری صلاح کہ میں چھڑ دوں تاکہ تھوڑا قیام اللیل شروع ہو جائے ٹھیک ہے 2:30 بجے ہونا ہے اچھا اچھا عمر کی جرت پہ جاؤں قربا ہے جن سے آج تک کفر بھی لرزا عمر کے آنے سے کفر پر جو زوال آیا کمال آیا نبی کا لب پر جو ذکر آیا بے مثال آیا کمال آیا جو ہجر طیبہ میں یاد بن کر خیال آیا کمال آیا اللہ پاک دے قرآن کو لوگوں میرا اگلا سوال مالک کائنات دے قرآن کو سوال کیتا اے قرآن میرے آقا دے اخلاق دے بارے دس دے اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے خالق کائنات دا قرآن بولے وَإِنَّ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے قرآن میرے آقا دی زبان دے بارے دس دے اللہ پاک میرے آقا دی زبان کیسی بنائی ہے اللہ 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 میرے آقا دا بولنا کیسا میرا آقا جی دو بول دے رحمت دے موتی رول دے میرے آقا جی دو بولن رحمت دے موتی رولن اللہ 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 مالک کائنات دا قرآن بولے وَالنَّجْمِ إِذَا حَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ مدنی دے لبات کلام رب دا کڈا چنگا مولوی تہاڈا نالے ایتاں پڑھ کے سنا رہے نالے ترجمہ کر رہے تہاڈی زبان تسی سبحان اللہ کہندے جاؤ مدنی دے لبات کلام رب دا بن کے امام آیا گل جگ دا مدن مدنی دے لباں تے کلام رب دا بن کے امام آیا کل جگ دا بھلی ہوئی قوم نو سدھے راہ پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا اللہ پاک دے قرآن کو میرا اگلا سوال اے قرآن جس شہر اندر میرے آقا تشریف لے کے آئے جتنے میرے آقا پیدا ہوئے اللہ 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 سونے رمضان دی آخری راتاں جا رہی ہیں اللہ سونے رمضان دا آخری رات اپنی منزل دی طرف رواں دعائے مالکا تیرے کلو دعا کرنے چاہنے اللہ تو دعاواں قبول فرما لے اللہ سونے دعاواں کرنا چاہنے اللہ اپنی بار کے اندر دعا قبول فرما لے اللہ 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 مرالی والے دے رہن والے دعا میں کرنا و آمین تو کہہ دینی کب ہو گیا آمین پکی گل لے پتہ نہیں کندی قبول ہو جائے
اللہ او دن چھیتی آوے ہر مومن مگے جاوے پھر کہہ دیو اینی کو آمین نال ہون تے سیالکوٹ ایئرپورٹ بالکل قریب ہے اگے تے لاہور جانا پیندا سی اینی کو آمین نال تے ٹیکسی والا بھی ساڈے آکھے نہیں لگے گا کہ تانوں لے کے اتھے تک جائے اچھی آکھو جن نے جانا ہے او بولے دوجا تکلیف نہ کرے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے مکے دیاں سونیاں گلیاں جتے لائے نبی جی نے تلیاں مکے دیاں مدینے دیاں سونیاں گلیاں جتے لائے نبی جی نے تلیاں جو سیاں وے گھن چلیاں اللہ خیر دے نال بجاوے اللہ او دن چھیتی آوے کاری عثمان مگے جاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مگے جاوے تیرا مکہ شہر نرالا جتے پیدا ہویا کملی والا تیرا مکہ شہر نرالا جتے پیدا ہویا کملی والا اللہ سب نو صدقے او تھے زم زم دے جام پلاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے حضرات مکے دیا گلائیاں تھا میرا ایمان طرف گیا نا اللہ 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 دے سونے قرآن میرے آقا جس شہر اندر پیدا ہوئے نے جس شہر اندر میرے آقا پیدا ہوئے وہ شہر دا تعارف کروا دیئے اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں لا اقسم بہذا البلد جس شہر اندر میرے آقا آئے مکہ دی سرزمین اللہ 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 پاک نے آخری نبی مکہ اندر نازل فرمایا اللہ اکبر کبیرہ اے قرآن میرے آقا علیہ السلام دی رحمت مالک کائنات دا قرآن بولے وما ارسلناک الا رحمت للعالمین کوئی نبی بستی والا آیا کوئی دو بستیاں وال کوئی تنہ بستیاں وال کوئی شہر وال نبی بن کے آیا لوگوں جنہوں میرے آقا دی رحمت دے تذکرے آئے اللہ پاک نے دعا جہانا واسطے رحمت بنا دیتا ہے اللہ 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 میرے آقا دنیا تے آئے رحمت دا پیغام لے کے میرے آقا دنیا تے آئے امت دا غم لے کے میرے آقا دنیا تے آئے امت دیاں فکرہ لے کے اللہ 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 لوگوں کنیاں امت دیاں فکرہ نے میرے پاک پیغمبر علیہ السلام آقا علیہ السلام تہجد دی نماز اندر کھڑے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے اللہ پاک دے قرآن دی ہے تائیناں ان تعذبہم فإنہم عبادک اللہ کل قیامت دا دن اللہ اگر انہاں بندے نو عذاب دویں گا بندے تے تاوی تیرے نے اگر معاف فرما دے گا بندے تامی تیرے نے ایسا آیت ہوتے میرے آقا نے لوگوں رو رو کے ساری رات گزار چھڑیے اللہ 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 امت دا غم لے کے آنے والے امت دیاں فکرہ لے کے آنے والے امت واسے رو رو کے جانے والے لوگوں دنیا تے ہونتے میرے آقا امت دا غم لے کے آسمان ناتے جانتے امت دا غم لے کے اللہ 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 کل قیامت دا دن ہوئے گا لوگوں میرے آقا امت دا غم لے کے کھڑے ہو جان گے کون نبی کتنا پیارا نبی اللہ پاک نے عطا کیتا ہے اللہ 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 سوکھ سارے چھڑ کے
دکھ سینے لا کے سکھ سارے چھڈ کے دکھ سینے لا کے سونا روندا رہیا یارو کلا غاراں وچ جا کے امت لئی جو منگیاں دعاواں بے مثال نے سونے دیاں سونیاں اداواں بے مثال نے نعرہ تکبیر حضرت حق اہل حدیث علماء اہل حدیث علی عثمان اظہر صاحب اب شاہد حضرت صاحب انہوں نے بیدار نہ کرو چپ رہن دیو چپ کر کے سننا چاہتے نے اللہ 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 امت لئی جو منگیاں دعاواں بے مثال نے سونے دیاں سونیاں اداواں بے مثال نے اللہ پاک تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر شان مصطفیٰ زندہ باد شان قرآن زندہ باد حضرت مولانا قاری عثمان اظہر صاحب زندہ باد سونے دیاں سونیاں اداواں بے مثال نے اللہ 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 آؤ لوگو آخری گلاں تے میرا سلام ہے نا میں اللہ پاک دے قرآن کو سوال کیتا نا اے قرآن نبی پاک نو اللہ پاک نے اللہ بنایا ہر چیز اللہ پاک نے میرے آقا دی اللہ بنا چھڑیے اللہ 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 اے سونے قرآن جڑے اللہ نے میرے مدنی نو یار عطا کیتے نے انہاں دے بارے دس دینا مالک کائنات دا قرآن بولے امتحن اللہ قلوبہم للتقوی اے لوگو میرا نبی اللہ میں یار نبی نو ابو بکر بھی اللہ تا گھر چھڑے آئے عمر بھی اللہ دے چھڑے آئے عثمان بھی اللہ دے چھڑے آئے علی بھی اللہ بنا چھڑے آئے میں حسن حسین بھی اللہ بنا چھڑے امیر معاویہ بھی اللہ بنا چھڑے سمجھ آ رہی ہے سمجھ جیڑا میرے نبی دے نال جڑ گیا عظمتاں والا بن گیا اللہ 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 پاک نے میرے پاک پیغمبر نو یار بھی اللہ عطا کیتے نے کتنے اللہ عطا کیتے کتنے پیارے یار عطا کیتے نے حضرات یاراں دا تذکرہ آیا نبی پاک دے صحابہ دا تذکرہ آیا نبی پاک دے جانثاراں دا تذکرہ آیا حضرات میں بھی پیار محبت دے پھل نچھاور کر کے جانا چاہنا اللہ پاک نے میرے آقا نو یار کیسے عطا کیتے وہ لوگ ایسے یار ہونے چاہیے نے ایسے محبدار ہونے چاہیے نے ایسے یار تے پہلی ہونے چاہیے نے اللہ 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 اصحاب نبی دے پیارے نے ابو بکر بولو پیارے ابو بکر اچھی بولو عمر عثمان علی طلحہ زبیر سعد سعید عبد الرحمن بن عوف امیر معاویہ ہونٹی لے کیوں پہ گئے ہو اچھی بولو اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین توارے نے کی شان دساں امی عائشہ دی کی شان دساں امی عائشہ دی کی شان دساں امی عائشہ دی جن دی شان دے وچ قرآن آیا سبحانکا ھذا بہتان عظیم کی شان دساں امی عائشہ دی جن دی شان دے وچ قرآن آیا جن دے دار اقدس تے چل چل کے جن دے دار اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا میرا ہی اور لوان دے تسی نہ لائے ہو
جندے دارے اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا او تا بیٹی پاک صدیق دیے اندے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے اگلا جملہ ضرورت تڑپ جانا کی شان دساں بلال سہارے دا جن نے ساتھ نہ چھڑیا پیارے داغ ایسے یار دے بیلی ہونے چاہیے نے لوگ امیہ دیاں غلامیاں امیہ دی غلامی اندر رہ کے میرے آقا دا کلمہ پڑھن والے اللہ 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 کی شان دساں بلال سہارے داغ جن نے ساتھ نہ چھڑیا پیارے داغ کیویں اتے پتھر تھلے انگارے نے اصحاب نبی دے تسی بھی پڑھ لو اصحاب نبی دے اصحاب نبی دے پیارے نے اللہ پاک دا قرآن اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی پھر کہہ دیو نعرہ تکبیر نعرہ تکبیر شان عمر فاروق شان بلال اخشی نعرہ تکبیر پرچی تے کوئی نہیں ہے نال لگی نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ حضرت مولانا عثمان اظہر صاحب حضرات امیر معاویہ دا نام آیا ہے رضی اللہ تعالیٰ عنہ جندہ دا نام سن کے لوگ آج بھی کفر کم رہے آئے تھر تھر کم رہے آئے میرے دوست نے سیالکوٹ اندر حضرت 7 بھائی نے تے 7 حافظ قرآن نے انہوں نے اللہ نے بھتیجا عطا کیتا ڈاکٹر کو لے گئے بیمار سی جا کے نام لکھوایا نا تو جدو باری آئی ڈاکٹر کو متشدد ہونا ہے کہنے لگا امیر معاویہ کون ہے انہوں نے کہا جی بچہ اکھاں کھول گئی ہیں اندہ نام امیر معاویہ کیوں رکھیا جے تو انہوں نے پتا امیر معاویہ کون ہے یزید دا باب ہے طرح طرح دے سوال پتا چلیا اس وقت بھی امیر معاویہ کو لوگ کم دے سن تے اج بھی کم رہنے کون ہے امیر معاویہ میرے آقا دا صحابی ہے کون ہے امیر معاویہ جندہ سینہ میرے آقا دی کمر نہ لگا کون ہے امیر معاویہ میرے آقا نے دیگر ممالک دی طرف بھائی فیاض صاحب 70 خطوط لکھوائے نے کنے 70 خط دیگر ممالک دی طرف دیگر بادشاہ دی طرف 70 خط لکھوائے نے انہاں 70 خطاں دو صرف 35 امیر معاویہ کلے نے لکھے نے رضی اللہ تعالی عنہ کون ہے امیر معاویہ میرا تیرا ماموں لگتا ہے امیر معاویہ کون ہے امیر معاویہ ام حبیبہ دا بھائی ہے امیر معاویہ رضی اللہ تعالی اور بول چھوڑو کیوں چپ وٹ گئے ہو کاتب قرآن ہے معاویہ معاویہ اسی تے جب تک زندہ معاویہ دے ترانے گاندے رہے انشاءاللہ تسا نال معاویہ معاویہ کہنا ہے کاتب قرآن ہے
جنوں پیار ہے او بولے نہیں تو میں آپ ہی بول لینا مینوں پیار ہے میرے معاویہ نال کاتب قرآن ہے کاتب قرآن ہے معاویہ معاویہ عظیم انسان ہے معاویہ معاویہ اسی اب پچھلے سال وادی بابون مظفر آباد تو اگے 8-10 گھنٹے دا سفر پہاڑی تے گئے حضرت برف پوش پہاڑی استاد محترم مولانا تنویر قمر صاحب حافظ اللہ تعالیٰ کہنے لگے پتر اتھے بھی کدی میرے معاویہ دی شان تے پڑھ جائے نا تے پہاڑ بھی گوائیاں دیں گے کاتب قرآن ہے معاویہ معاویہ عظیم انسان ہے معاویہ معاویہ جو بڑا معاویہ تو روم پار کر گیا جو بڑا معاویہ تو روم پار کر گیا حکومت کفار کی وہ تار تار کر گیا یہی تو وہ جوان ہے معاویہ معاویہ عظیم انسان ہے معاویہ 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 نے حق کا علم بلند کر دیا نعرہ تکبیر شان صحابہ شان صحابہ عثمان اجر صاحب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اس شخصیت نے ایک مورخ نے لکھے اور مورخ مسلمان نہیں کافر ہے لکھے ہے کہ عمر ابن خطاب نے اسلام نو مکے تو نکال کے عجم تک پہنچایا لیکن امیر معاویہ وہ شخصیت ہے جن نے اسلام نو عجم تو لے کے یورپ تک بر صغیر تک اور لوگوں امیر معاویہ دیاں فوجاں تیرے پاکستان تک آئیاں امیر معاویہ دے لشکر ہندوستان تک آئے امیر معاویہ دے جانثار ساتھی سندھ تک آئے نے اللہ اکبر اس طرف جناب اس شاعر دا اشارہ ہے اللہ اکبر کبیرہ معاویہ نے حق کا علم بلند کر دیا معاویہ نے حق کا علم بلند کر دیا سازشی کفار کو گھروں میں بند کر دیا سازشی کفار کو گھروں میں بند کر دیا کیوں موت کا پیغام ہے معاویہ معاویہ عظیم انسان ہے معاویہ معاویہ کاتب قرآن ہے معاویہ معاویہ عظیم انسان ہے معاویہ معاویہ پتران دے نام رکھو گے معاویہ انشاءاللہ اے او لوگ نے جنہاں نے میرے آقا دا قدم قدم تے ساتھ دیتا اللہ نے میرے آقا نو آلہ بنایا تے یار بھی اللہ تھا خالق کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں ورفانا ایت یاد کرنا ورفانا صبح باہر نکلو تے لوگ پوچھن کی سن گئے کیا ہے ورفانا گلی اندر لوگ پوچھن کی سن گئے آئے کری صاحب کو لوگ کیوں ورفانا عزیز اپنے نبی دی شان جزمت سن کے آئے اللہ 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 سونے جڑے تیرے کرندہ تشریف فرمانے تیرے سونے محمد یا نعتاں سن رہے تیرے سونے پیغمبر دی سیرت دے تذکرے سن رہے نے اللہ سونے نہ سارے نو نبی پاک دے تو حوض کوثر دا جام نصیب فرما دے آمین آمین ثم آمین کون میرے پاک پیغمبر علیہ السلام مالک کائنات دے قرآن کو لو سوال کی تانا اے قرآن میرے پاک پیغمبر دے زلفاں دے بارے دس دینا میرے آقا دی کملی پاک دے بارے دس دے اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے یا ایوہ المزمل ٹیسٹ بدلے تسی نہیں بدلے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا
اے قرآن میرے آقا دی چادر دے بارے دس دے قرآن کی کہہ رہے ہیں یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر۔ اے قرآن میرے پاک پیغمبر دی رسالت دے بارے اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ کون نبی؟ کیسا نبی؟ آخری نات نبی پاک دی تے میرا سلام جے تسی توجہ دے نال سنو۔ سب نام پیارے لگ دینے، سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا۔ میں پہلے آکھیا ہر نبی شان والا، ہر نبی مقام والا، ہر نبی عظمتہ والا، ہر نبی نو اسی ماننے ہاں، نبی ماننے ہاں، لیکن جدو پاک پیغمبر دا نام آئے گا پھر ساڑا دل مسرور ہو جائے گا، خوشی اندر دوبالا ہو جائے گا۔ کون نبی؟ سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا۔ سب نام پیارے لگ دینے، اے حسرت پوری کر مولا، بلوا لے اپنے گھر مولا۔ اے حسرت پوری کر مولا، بلوا لے اپنے گھر مولا۔ عثمان جوے کہ او منظر جتے ہے آرام محمد دا۔ سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا۔ مالک کائنات دا قرآن وما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ آئے تھے فقیرانہ صدا کر چلے، خوش رہو مرالی والے والوں، ہم مسافر دعا کر چلے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔